نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کیوں انہاں عزت عطا کی انہاں مقام عطا کیا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دے پتھراں نوں مٹی نوں مکھیاں نوں ہر چیز نوں او شہد دی مکھی جڑی دوزخ وچ نہیں جائے گی جنت وچ جائے گی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پڑھ دی اس وجہ تو جنت جائے گی قسمت ہو گئی تے روح جو پڑھ دی جڑا کلمہ پڑھ کے نبی دا کلمہ پڑھ کے میلاد بھی کروائے حضور دی عظمت دے نعرے بھی لوائے حضور دا ذکر سنائے تے پھر کیویں ہو سکتا ہے کہ اللہ سب سے کرم نہ فرمائے اللہ انشاءاللہ ضرور کرم کرے گا اللہ